کربلا وچ بڑا ظلم ہویا. میں وہ قصہ دہرانا نہیں ہے، سب کو پتہ ہی ہے. میں دو چار ایک گلاں کرسا کہ اے جڑا جو کچھ ہویا اے اصل اس شباہت نو مٹا رہے سن کہ جڑے حسن نے جلوے محمد عربی دنیا چ بکھیر کے تشریف لے گئے نا، انہاں دیاں یاداں جمال دیاں کمال دیاں خوبیاں دیاں جڑیاں تصویراں چلنیاں پھرنیاں ننیاں نہ تصویراں معصوم تصویراں جڑیاں اس گھر وچ پیدا سن، انہاں نو مخالف دیکھ نہیں سکتا سی کہ انہاں نو مٹاؤ. کوئی شخص کسی نو مسجد وچ نماز پڑھنے تو روک سکتا ہے؟ وَمَنْ أَظْلَمُ مِمَّنْ مَنَعَ مَسَاجِدَ اللَّهِ أَنْ يُذْكَرَ فِيهَا اسْمُهُ وَسَعَى فِي خَرَابِهَا. اس تو بڑا ظالم کیڑا جڑا مسجد وچ کسی مسلمان نو نماز پڑھنے تو روکے؟ یہ قرآن ہے. لیکن ایک ایسا وقت بھی آیا کہ علی دے وڈے پتر حسن نو اس دے نانے دی مسجد وچ نماز پڑھنے تو روکیا گیا. تے قرآن کہندا ہے، جڑا قرآن تواڈے سامنے ناطق ہے بول رہا قرآن کہ اس تو بڑا ظالم کیڑا ہے جڑا مسجد وچوں روکدا ہے. بھائی مسجد وچ کیوں روک دے؟ کی وجہ ہے؟ اس واسطے کہ حسن جس ویلے مسجد وچ آئے گا تے پتہ لگے گا کملی والا دوبارہ آ گیا. تے اے مخالف ویکھ نہیں سکتا، پامیں دور بیٹھا ہے لیکن ویکھ نہیں سکتا کہ شباہت مصطفیٰ دی عزت کیوں ہوئے، شبیہ مصطفیٰ دی عزت کیوں ہوئے. لوگ پروانہ وار اس دی شمع تے مرسن، اے دشمن ویکھ نہیں سکتا. پھر اس بندے نے اس دا کمال تحمل بھی ویکھو کہ اس نے 20 سال پھر اپنے گھر وچ نماز پڑھی. چھ دن وچ حسین نے فیصلہ کر دیتا آپ زیادہ زیادہ آخری 3 دن. لیکن وڈے بھائی دی قربانی ویکھو، چھوٹے دی 3 دن دی کربلا ہوئے تے امام حسن دی 20 سال دی کربلا ہوئے. اپنے ہتھوں اختیار دے کے تے کار بہ گئے. اس واسطے کہ امت لڑے نہیں آپس وچ، قتل نہ ہوئے، فساد نہ پہوے امت وچ کہ مینوں اقتدار چاہیے. اج دا کوئی سید ہویا پیر ہویا جو کہندے ہیں تسی مرو جاؤ سانوں تے اقتدار چاہیے. فرمایا نہیں ہے لے لو، لڑے ہو نہیں تے اپنے نانے دی اس گل نو ثابت کیتا اور پکا کیتا کہ اے میرا پتر سید ہے اور اے مسلماناں دے عظیم 2 گروہاں وچ صلح کرائے گا. اس دی تکمیل کیتی. سمجھ آئی؟ تے اے چیز جڑی ہے ویکھو، اپنا اقتدار سب کچھ ہونے ہو اپنے اختیار دے دے. یہ کون اس تو بڑی کربلا کی؟ ہر لمحہ کربلا ہوئے سمجھدار آتے. ڈنگراں ہوتے چھری چلے تاں مرنے تے حساس آدمی جڑا ہے اس تے کسی نے نظر ذرا بدل وجے بندہ مر گنا. ذہین اور حساس آدمی اپنے دوست کی ذرا رویے میں تبدیلی ویکھے تو بندہ مر جاتا ہے کہ میرے نال ہویا کہ یار اے کی اج کی سی تے کل اے ہو کے گیا. تے ڈنگراں واسطے ذبح کرنے واسطے چھری دا چلنا ضروری ہے، لیکن انسان نو مارنے واسطے صرف توجہ دا بدلا لینا بندہ مر جاتا. انسان اور ڈنگر جی یہی فرق ہے.
इतना सैलाब आफतां वेखियां ते हसन ने शोर नहीं मचाया, बल्कि इधर वह जा रहे हैं, मंगने वाला एक रस्ते बैठा है ते आप जिस वेले जाते सन मस्जिद की तरफ या बाजार वैसे पहले जाते सन ते हुजूर की बारगाह में हाज़री होंदी है ना, ते बाजार पूरा उठ के खलो जाता शबाहत मुस्तफा की इज्जत हो रही है जी कि हुजूर दोबारा तशरीफ ले आ रहे। क्या शान होती यार, 2 मिनट सोचो तो हसन की आमद वेखो जरा, एक चश्मे तसव्वुर च वेखो कि कौन आ रहा है। खच्चर ते सवार है, आ रहा है अली का पुत्र, मंगने वाला बैठा है रस्ते में, उसने सत कर दिता कि ए रसूलुल्लाह दे पुत्र आ मेरे नाल गिरा मार रोटी खा। ये तारीखी वाकया है ते तू ते मैं होवां ते असीं कहवां चल चल अगे चल, बस मिट्टी ते कौन बैठे, कपड़े पाए आला पीर ये वो अल्लामा साहब फलाने या कोई लीडर है, कौन करता है पता ही क्या कीता, अली ना पुत्र शबी है रसूल। खच्चर रोकया और उसी वेले आप ले करके चले, लेके उस फुटपाथ ते बैठे मंगने वाले जरा खा रहा सी गंदा आदमी उस दे नाल बह गए, मिट्टी ते बह के इमाम हसन ने एक नवाला लिया मुंह च पा के फरमाउन लगे बस खुश हैं, इजाजत है मां जा। तू अहले बैत का बड़ा तारीफ करना है ते अपने किरदार नूं भी तक ते अपने आका दे किरदार नूं भी तक, इमाम हसन दे किरदार नूं भी तक। तू तो घेर के सुनावा मैं गल्लां सहाबा किराम दी तू शान रख, अगर उन्हां दे तू हालात ते गौर कर ते तू अंगुश्त बदंदा होवे जे नहीं मुकनी है। 1,24,000 सहाबा का एक अंदाजा है, कमो बेश वध भी सकते हैं घट भी। अल्लाह ने फरमाया इस दौर दे ए चीदा लोग मैं पेश करना, इन्हों 5-10 जड़ियां खूबियां नता कर दो, ये तुहाडियां खूबियां दे वारिस मैं बनाना पिया। ये औलिया अल्लाह का सिलसिला चलाउणगे और इन्हों ट्रेनिंग देणगे, ये ओ सहाबा का तबका है, समझ आई। कोई एक खूबी का वारिस बनया, कोई सरकार दियां 2 खूबियां का, कोई 10 का, कोई 50 का, जितना जितना ज़र्फ थी उतने उतने या जितने जितना देना चाहा सरकार ने उतना अता फरमाया। रिंद के ज़र्फ पे साकी की नजर रहती है, रिंद के ज़र्फ पे साकी की नजर रहती है, इसे चुल्लू से पिला दी उसे पैमाने से, इसे चुल्लू से पिला दी उसे पैमाने नाल पिलाया ते किसी ने नजर नाल पिलाया। फारूक आया ते नजर नाल पिलाया, कत्ल कर आया ते कत्ल हो के गया। समझ आई। ये आप दी अपनियां मेहरबानियां जिसनू जिस अदा नाल नवाजन, असीरे जुल्फ करे कह दिए कमंद करे, तेरी निगाह जिसे जिस तरह पसंद करे। मरने वास्ते सिर्फ जुल्फ का होना जरूरी नहीं, मरने दियां 1000 तरीके ने। जिस तरह उंज मरने के 1000 तरीके ना, उत्थे इत्थे भी इंज मरने के भी 1000 तरीके। कोई जुल्फ च फस गया,
کوئی اکھ وچ پھس گیا، کوئی ویکھنے دی ادا وچ پھس گیا، کوئی آب کوثر تقسیم کرنے دی ادا وچ پھس گیا. ہزار طریقے نے. خوبی ہمیں کرشمہ ناز و خرام نے وانی کہہ گیا کہ خوبصورتی تے حسن صرف مٹک کے چلنا تے غمزہ مارنا، آنکھ دا اشارہ مارنا یہ حسن نہیں. خوبی ہمیں کرشمہ ناز و خرام، ناز کرنا، مٹک کے چلنا، یہی صرف خوبی نہیں، یہی حسن نہیں. بسیار شیوہات بتارا کے نام نے سونے دیاں لکھاں ایڈیاں خوبیاں کہ جڑیاں اجے تک انہاں خوبیاں دے نا ہی نہیں رکھے گئے. جی اتنیاں خوبیاں کہ علی نا ہی نہیں رکھے گئے. آنکھ چ پکڑے نہیں تو تسی غمزہ آکسو، مٹک کے چلنے نو تسی خرام آکسو ہے جی، اور پھر ادا نال گل کرنے نو تسی ادا نال آکسو. تے ہاتھ چکنا اور کتنیاں ہزار گلاں جڑیاں بندے نو کھا جاندیاں نا تے نہ انہاں دا عدل تک وضع نہیں ہویا. مطلب ہے کہ حسن دے اصطلاحاں دا وضع کرنے والا ہلے کوئی جمعے ہی نہیں. ایہی دو تین اصطلاحاں قائم کر سکے. دیکھو نا مرنا بھی تو ہونا ہے نا، لیکن مرنا کہ سنو ذرا ذوق دی چیز آ گئی. ذرا یار جاگو، جڑاں والے ہو تسی تا جڑاں والے ہو. او جس بھی تواڈیاں جڑاں لائیاں تواڈی تے جڑ قائم ہے، تے جنہ دی جڑ قائم ہوئے وہ بولدے ہوندے نے. بولو ہاں، اس واسطے کہ جڑاں والے ہو. پھر پیر مہر علی شاہ دی تھے جڑ لگی ہے، تواڈی انشاءاللہ جڑ کوئی نہیں پٹ سکتا. جڑا تواڈی جڑ پٹے گا اس کی اپنی جڑ پٹی جائے گی. سمجھ آئی؟ تے ذوق شوق پیدا کرو، پتہ لگے کہ جڑ والے ہو تسی. جڑاں والے ہو، ایک جڑ نہیں کئی جڑاں تواڈے. میں تو انہوں دساں غور کرے ہوں جڑ دی گل آ گئی. عربی اس جڑ نو کہندے درخت دی جڑی وڈی جڑ ہوندی جس دے سر اتے قائم ہوندا ہے اس نو اصل کہندے عربی چ. اصل اس دی جمع اصول ہے. عربی لغت اٹھا کر دیکھے لسان العرب سب سے بڑا عربی لغت. اصل اس کو کہتے ہیں جس نے سرے ہوتے بیج تو سر کڑنا نہ نکلنا ہے اور سیدھا اینج اٹھنا جس دے سر ہوتے پورا درخت کھلوتا ہے اس نو کہتے ہیں اصل. اے کہتے ہیں نا اس دی فلانے دی اصل ماڑی ہے. فلانے دی اصل ماری ہے او اے میں نے اے جتھو ٹوڑے ہے اتھے ہی ماڑا پانے اتھے ہی کمینگی. اصل دی جمع اصول. اصول میں نے جڑیں، اصل میں نے ایک جڑ جس ویلے اخیر جس ہوتے پورا درخت کھلوتا ہوندہ ہے نا اگر وہ ساریاں جڑا پٹیاں جاون دے تاں بھی درخت نہیں ٹہندا. پکی گل ہے کہ نہیں؟ بولو تو صحیح ہو، پچھلے ہو گل آواز پہنچ رہی کہ نہیں؟ ہاں ہاتھ چکو آواز آ رہی کہ نہیں؟ ماشاءاللہ ویکھو. ہاں کہ جس ہوتے وہ درخت بڑے تو بڑا قائم ہے کھلوتا ہے نا
سارا جڑا پٹ دیو او جب تک اصل جس نو کہتے ہیں نا اصل او نہیں پٹیوے گی تے درخت نہیں ٹائے گا اینج ہو جائے گا چکے گا لیکن گرے گا نہیں تے تسی تا جڑاں والے ہو ایک جڑ نہیں تو اڈی جڑاں والا کئی جڑاں اصل جڑ جڑی ہے او نسبت محمد عربی ہے جس کا مقام اصلی ہے اصل ہے جس پر ہمارے اس ایمان کا یہ درخت جو ہے یہ قائم ہے اے تو ہوئی نا اصل اے تا اصل اے ہوئے تے یہ کافی اے بھی ٹائم نہیں دینی او میں کیا کوئی پیر فقیر نہ ہوئے جس کا کوئی مرشد نہیں اس کا کملی والا مرشد ہے